الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسول وخاتم الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين یا الہی صدیق سا ایمان پیدا کر عمر سا جبی انسان پیدا کر جہاں سے حیا گم ہو وہاں عثمان پیدا کر علی شیر خدا کی آن پیدا کر میں نوکر آن صحاب دہاں میں نوکر آن صحاب دہاں دے میری جگت جان حسین لیتے پتر برا بکری جے سب راہ خدا لایا قوم شان حسین یاد ایسا سنیا کو کہ میں بچ کربل دے پڑھیا قرآن حسین محفی
اپنی قبر تے لکھوے ساں میرا دین ایمان حسین درود شریف پڑھ لو اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید بھائیو دوستو بزرگو محرم الحرام دا مہینہ اور جمعۃ المبارک دی دیوار تواڈے سامنے اللہ رب العزت دی مقدس کتاب قرآن مجید فرقان حمید دے وچوں کچھ حصہ تلاوت کیتے ہیں۔ دعا ہے اللہ رب العزت میں عاجز کو معنی مفہوم مطلب بیان کرن دی توفیق عطا فرماوے۔ یہ تو بعد اللہ رب العزت کو حکموں اور میرے کو حق سچ سناون دے بعد عمل دی توفیق عطا فرماوے۔ اللہ رب العزت والا میرا مہربانا سناونا اپنی بارگاہ دے اندر قبول تے منظور فرماتے تھوڑے میرے واسطے نجات رحمت اور بخشش کا ذریعہ چپڑا میں حق جا آمین۔ آج میں ذکر خیر کرنا ہے شہزادہ حسین رضی اللہ تعالی عنہ دا۔ آج میں تذکرہ خیر کرنے، آج میں ذکر خیر کرنے جنتی نوجوانے دے سردار حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دا تذکرہ خیر کرنے، حضرت حسین کا شان بیان کرنے، حضرت حسین دا مقام بیان کرنے، حضرت حسین دی سیرت بیان کرنی ہے، حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی صورت بیان کرنی ہے، حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت بیان کرنی ہے۔ حضرت حسین دا ذکر، حضرت حسین دا تذکرہ سارے دلوں کی روح ہے۔ نبی دے آل اور اصحاب دا تذکرہ سارے ایمان دی نشانی ہے۔ حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے تذکرہ خیر کو بلند کرنا، حضرت حسین رضی اللہ تعالی عنہ دا تذکرہ خیر کرنا، حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی منقبت اور شان بیان کرنا، یہ سارے ایمان دا حصہ ہے۔ آپ کا سبحان اللہ۔ حضرت حسین رضی اللہ تعالی عنہ وہ جوان ہے جہدے واسطے توڑے میرے نبی آمنہ دلال محمد الرسول اللہ آکھو جا صلی اللہ علیہ وآلہ وسلم رحمت والے نبی امام الانبیاء آمنہ دلال توڑے میرے نبی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے جنکو جنتی نوجوانے دا سردار رکھے، میں انکو جنتی نوجوانے دا سردار ملیدہ میں ادا حضرت حسین کو بھی بنو تو حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی بھی بنو۔ حضرت امام علی مقام حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ
یہ وہ جوان ہیں فرمایا ہے کلمات اج حضرت حسین رضی اللہ تعالی عنہ اپنی اماں دے شکم اطہر دے اندر ہن، اماں دے پیٹ مبارک دے اندر ہن، تے حضور رحمت دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چاچی بی بی ام فضل رضی اللہ تعالی عنہا نے ایک خواب لکھا. کیا بیتا؟ خواب لکھا. اج حضرت حسین رضی اللہ تعالی عنہ اپنے اماں دے شکم مبارک دے اندر ہیں، اماں دے پیٹ اطہر دے اندر ہیں، تے بی بی ام فضل رضی اللہ تعالی عنہا رسول کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چاچی صاحبہ نے خواب لکھا جو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے جسم دا ٹکڑا کٹیج تے میری گود تے میری جھولی دے اندر آئے. بی بی نے خواب لکھا. خواب دیکھنے کے بعد گھبرا گئی، ڈر گئی. جو ایسا خواب ہے جو نبی علیہ السلام دے جسم دا ٹکڑا کٹیج کے میری گود تے میری جھولی دے اندر آئے، ایسا ڈرونا تے مشکل خواب ہے. دیکھ کے نبی علیہ السلام دی چچی صاحبہ گھبرا گئی. جلدیاں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کی خدمت اقدس دے اندر آتے عرض کرے دیئے اللہ دے نبی میں خواب لکھے تے خواب بڑا ڈراکلا تے ڈرونا تے مشکل خواب ہے، تو آجے میرے نبی آمنہ دلال محمد رسول اللہ اکھوجا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میری چاچی گھبرانا، میں محمد کو خواب ڈسا. کیا کر؟ گھبرانا، میں محمد کو خواب ڈسا. اللہ اکبر کبیرہ. خواب دیکھن والی کائنات دے سردار محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی چاچی صاحبہ ہے، اور خواب آتے اللہ دے نبی کو سناون لگی ہے. آگے سنیا میں خواب رٹھے مطالعے جسم دا ٹکڑا کٹیج کے میری جھولی دے اندر آئے، میں اس واسطے گھبرا گئی ہوں. کہتے میرے نبی آمنہ دلال فرمیندے میری چاچی گھبرانا، جڑا تے خواب رٹھے اے بڑا پیارا خواب رٹھی. اللہ میری بیٹی میری دھی فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا کو بیٹا دے سے پتر دے سے جدا نام حسین ہو سے. ابو جا سبحان اللہ. فرمایا اللہ میری بیٹی فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا کو اللہ بیٹا دے سے پتر دے سے. تیرے خواب کی تعبیر یہ ہے میری بیٹی دا جڑا بیٹا ہو سے پتر ہو سے میرا نواسا ہو سے میرا دخترا ہو سے. تیرے خواب کی تعبیر ہے جو جھولی تیری ہو سے تے جھولی میں جو سومن والا میرا حسین ہو سے. فرمایا حسین میرے وچوں ہے، میں حسین وچوں ہاں. حسین نے اولاد دیتی ہے، اللہ نے پتر دیتے، اللہ نے نرینہ اولاد دیتی ہے، اللہ نے بیٹا دیتے. تے بیٹا اتنا حسین ہے چند روی شرمندہ کرے اکو سید سونے ہوندے، اکو سید سونے ہوندے. ایدہ علی دا پتر ہے، نبی دا دخترہ تے نبی دا نواسا ہے. رحمت والے نبی امام الانبیاء آمنہ دلال فرمیدن اے دساؤ میرے نواسے دا نام کیا رکھے ہوئے. حضرت علی رضی اللہ تعالی عنہ فرمیدن سیاں اساں تواڈے دخترے دا نام حرب رکھیے. کیا رکھیے؟ حرب رکھیے. اذا معنی ہے جنگجو، لڑن والا، لڑائی کرن والا. اللہ اکبر کبیرہ. میرے نبی فرمیدن میں محمد ادا نام حسین پہ رکھے تھا. فرمایا کائنات وچ اے حضرت حسن تے حسین
اے نا پہلے کائنات میں کہیں دا نا کوئی رہا، اللہ نے انہاں ناواں کو پوشیدہ رکھیا ہاں، چھپا دے رکھیا ہاں۔ آدم علیہ السلام کو اڑا دے ای وقت تک اللہ دی دھرتی دوتے پہلے کہیں دا نہ حسن ہا نہ حسین ہا۔ توارے میرے نبی آمنہ دے لال نے ایک اپنے دوترے دا نام حسن رکھیا، بے اپنے دوترے دا نام حسین رکھیا۔ فرمایا اور نہ حسن تے حسین رکھیں گے قیامت تک۔ فرمایا ہر سنی دے گھر حسن بھی مل سے تے ہر سنی دے گھر حسین بھی مل سے۔ فرمایا نا رحمت والے نبی امام الانبیاء آمنہ دے لال نے رکھیا، ایدہ بچہ پیدا تھیوے میرا بچہ پیدا تھیوے، ایدہ نا کئی دا نا ابا رکھے دے، کئی دا نا بابا رکھے دے، کئی دا نا دادا رکھے دے۔ قربان ونجا جرا حضرت حسن تے حسین کی دنیا تے این انہیں دے نا رکھن والے کو محمد رسول اللہ نبی دا امام احد ہے۔ فرمایا نا رحمت والے نبی نے خود تجویز فرمایا اس ویلے بچے دا نا رکھیا ونجے، اندے بعد بچے دے کان دے اندر آزان دیتی ویندی ہے۔ میاں بچہ پیدا تھی گئے، سڈو ابے کو آزان دے وے، سڈو بابے کو آزان دے وے، سڈو دادے کو آزان دے وے، سڈو مسجد کاری کو آزان دے وے، سڈو پیر دے مرشد کو آزان دے وے۔ قربان ونجا جدا حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی واری آئیے، فرمایا کائنات دے سردار نبیاں دے امام محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے نواسے دے کان مبارک دے اندر اذان بھی دیتی ہے تے تکبیر بھی آکی ہے۔ ابو جا سبحان اللہ۔ علماء کرام نے لکھے جو دوارے میرے نبی آمنہ دے لال محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے پوری زندگی دے اندر فرمایا آزان نہیں دیتی، آزان آمنہ دے لال نے سکھائی ہے، لیکن آمنہ دے لال نے آزان نہیں دیتی۔ اگر آزان دیتی ہے تو آمنہ دے لال نے اپنے نواسے دے کنے مبارک دے اندر آزان تے تکبیر دیتی ہے۔ فرمایا رحمت والے نبی امام الانبیاء آمنہ دے لال تو آج میرے نبی نے کہیں موقع دوتے اذان نہیں دیتی، نہ مکے دے اندر اذان، نہ مدینے دے اندر اذان، نہ مسجد نبوی دے اندر اذان، نہ بیت اللہ دے اندر اذان۔ رحمت والے نبی نے اذان سکھائی ہے، لیکن رحمت والے نبی نے اذان دیتی نہیں۔ لیکن جرے میرے اذان دا وقت ہے، ایڈے میرے نبی آمنہ دے لال نے اپنے نواسے دے کنہ دے اندر اذان بھی دیتی ہے تے نواسے دے کنہ دے اندر تکبیر بھی آکی ہے۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ فرمیدن دے میرے کان دے اندر نانے محمد نے اذان دیتی ہے، نانا محمد مکے وچ بھی نماز نہ چھوڑے صاحب، مدینے وچ بھی نماز نہ چھوڑے صاحب، جی میں کو کربلا دے میدان دے اندر اتنا تیرہ دی برساتوں سے جی اذان نانے محمد نے دیتی ہے۔ دنیا والے بھاوے میدان کربلا لگا کھڑوں سے، بھاوے تیرہ دی برساتوں سے، بھاوے فرمایا دشمن دے آتے اندر نگیا تلواروں سے جی اذان نانے محمد نے دیتی ہے۔ میں حسین کرے نماز نہ کرا کرے سا، جوانی میں بھی نماز تے بڑھے بیٹے میں حسین نماز ادا کرے نہ رہے سا۔ فرمایا جڑے حضرت حسین دے منن والے نام، جڑے حسینی نام، فرمایا حسینی نمازی ہوندن، حسینی قرآن والے ہوندن۔ اللہ اکبر کبیرہ۔ جس میرے بچہ پیدا تھی ونجے فرمایا غسل بھی دے نہ رکھی دے کان دے اندر اذان بھی دیئے، وال بچے کو گھٹی لوے دیئے، تیرے گھر دے اندر بچہ پیدا ہوئے، میرے
گھر دے اندر بچہ پیدا ہوئے، زمیندار دے گھر دے اندر بچہ پیدا ہوئے، امیر دے گھر دے اندر بچہ پیدا ہوئے، چاہے جھوپڑی والے دے گھر دے اندر بچہ پیدا ہوئے، چاہے محل والے دے گھر دے اندر بچہ پیدا تھی وے، فرمایا بن سارے لوگ جمع تھی ویدن کٹھے تھی ویدن رشتہ دار کٹھے تھی گے، فرمایا گھٹی ویدن اللہ اکبر کبیرہ، جناب میرے پیر حسین رضی اللہ تعالی عنہ کو گھٹی لاؤں دا وقت آیا، فرمایا گھٹی لاؤں دا ٹائم جو آئے، نبیوں دے سلطان، نبیوں دے سردار، نبیوں دے امام تیرے میرے نبی آمنہ دے لال محمد رسول اللہ نے اپنے ہاتھ مبارک دے نال گھٹی لئی ہے۔ اچھے کہ آپ نے سبحان فرمایا گھٹی لاؤں والے تیرے میرے نبی نام، فرمایا حضرت حسین کو گھٹی لاؤں والے امام الانبیاء ہے آمنہ دے نال تیرے میرے نبی نے گھٹی لئی ہے، فرمایا آمنہ دے لال نے حضرت حسین دے منہ مبارک دے اندر کھجورا چبا کے اپنا لعاب مبارک حضرت حسین دے حلق دے اندر، حضرت حسین دے منہ مبارک دے اندر دیتا، فرمایا جنانا محمد تو سمیں کو گھٹی لینے پہ میرے حلق دے اندر گھٹی پہ اندیے، فرمایا یہ گھٹی دا سرے ہمیں میدان کربلا کیوں نہ لگا پڑا سے حسین کٹی جتا ویسے لیکن حسین جھک سے کہیں دے کو پیدا۔ حضرت امام علی مقام حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دے کان دے اندر آزان نانے محبت نے دیتی، تکبیر نانے محمد نے آکھی، نانے محمد نے تجویر کیتا، گھٹی نانے محمد نے لئی، آزان نانے محمد نے دیتی، اللہ اکبر کبیرہ۔ وال میرے پیر حسین دا بچپن آیا، فرمایا حضرت حسین حویلی دے اندر آدنا، جیلی حویلی دے اندر حضرت علی آدنا، جیلی حویلی دے اندر خاتون جنت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا رانی، فرمایا جیلی حویلی دے اندر قرآن دیا باہر آئینا، جیلی حویلی دے اندر نماز دیا باہر آئینا، جیلی حویلی دے اندر علی جیا بہادر جوان رہنے، جیلی حویلی دے اندر فاطمہ الزہرا رانی، فرمایا جے کو نماز دے نال عشقے، جے کو قرآن دے نال عشقے، جے کو نبی دی سنت دے نال عشقے، فرمایا اماں لوریاں رہنی تے لا الہ الا اللہ دی لوریاں رہنی، اماں جھولی دے اندر پہنی تے اللہ دا قرآن پڑھ دیے، اماں چکی تے رہنی تے اللہ دا قرآن پڑھ دیے، قربان وجہ حسین تیرے شان تو، قربان وجہ حسین تیرے مقام تو، یعنی اماں فاطمہ الزہرا ہوئے، جنا بابا علی ہوئے، جنا نانا محمد رسول اللہ ہوئے۔ فرمایا کیڑی حویلی دے اندر حسین پیارا دے، ایک حویلی تے کو ملی، بھئی حویلی میں کو ملی، میرے حسین کو وہ حویلی ملی ہے جیڑی حویلی دے اندر علی المرتضیٰ جیاں بہادر انسان رہ دے، فرمایا وہ حویلی ملی ہے جیڑی حویلی دے اندر خاتون جنت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا رہتی ہے، فرمایا گود وہ ملی ہے یا گود علی دی ہے یا گود فاطمہ الزہرا دی ہے یا گود نانے محمد دی ہے، ابو جا سبحان اللہ۔ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ کا میں تذکرہ خیر کرنے، ابو حسین سونا، حضرت حسین کا تذکرہ بھی سونا، ابو حضرت حسین بھی پیارے، حضرت حسین کا تذکرہ بھی پیارا، ابو حسین بھی شان والا، حسین بھی مقام والا، حسین بھی عزت والا، یہ حضرت حسین کا تذکرہ کرے اللہ کو عزت والا بنا چھوڑے سی ہے۔ حضرت امام علی مقام حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ کا بچپن دیکھو، اب حضرت حسین کا جملہ بھی سنا، حضرت حسین کا بچپن بھی سنا، حضرت حسین رضی اللہ تعالی عنہ میرے تلن پھرن دے کعبے تین
آمنا فرمایا رحمت والے نبی امام الانبیاء آمنہ دلال چاہ کے سینے دنال چلا بنا رحمت والے نبی نماز پڑھ لینا امام الانبیاء آمنہ دلال نماز پڑھ رہی ہے نا فرمایا حضرت حسن تے حسین رضی اللہ تعالیٰ عنہما چل دیا نانے محمد دے قریب آوینا کئی ویلے نانے محمد دے موڑیاں تے باندھنا کئی ویلے نانے محمد دی کمر مبارک دو تے باندھنا کئی ویلے نانے محمد دے ابو بجنا کئی ویلے سجو آوینا کئی ویلے کھبو آوینا یہ رحمت والے نبی امام الانبیاء آمنہ دلال سجدے دی حالت دے اندر ہونا حسن تے حسین رضی اللہ تعالیٰ عنہما نانے محمد دے فرمایا کندیاں دے تے جو جڑنا نانا محمد تسبیح ودات نماز کو ودات تے گومے گڑھ سے بن لوگو حسین میرے وچوئے میں حسین وچوا لوگو میں اپنے نواسی دنال محبت رکھے دا میں اپنے نواسی دنال پیار رکھے دا فرمایا جنا میرے نواسی نال پیار رکھے اللہ تو ہی انہیں دنال پیار رکھی رحمت والے نبی آمنہ دلال طالب میرے نبی میں شاگل فرمایا میں حسن و حسین رضی اللہ تعالیٰ عنہما میں محمد دینا دلال پیار رکھے دا میری امت دے لوگوں جڑا انہاں نال پیار رکھے سے جڑا انہاں نال محبت رکھے سے رب کو دعا کرے مانگے ربا جڑا انہاں نال پیار رکھے تو انہاں نال پیار رکھ جڑا انہاں نال محبت رکھے ربا تو انہاں دے نال محبت رکھ میں دعا نبی نال محبت رکھ علی نال محبت رکھ نبی دے گھرانے نال محبت رکھ نبی دے اہل بیت نال محبت رکھ حسن و حسین نال محبت رکھ میں حضرت حسن کوئی من حضرت حسین کوئی من حضرت حسن دی من تے حضرت حسین دی من اب کا سبحان اللہ منو یا نہ منو حضرت حسن کو منو حضرت حسین کو منو حضرت حسن دی بھی منو حضرت حسین دی بھی منو جو حضرت حسن تے حضرت حسین نے زندگی کیویں گزاری ہے انہیں دی زندگی استغفر اللہ جوے دے اندر نہیں گزری شراب دے اندر نہیں گزری فرمایا دنیا دے کماں دے اندر نہیں گزری میں حضرت حسن تے حسین کو ڈٹھے بھی فرمایا جب نماز وچ ملدن جو اللہ دے قرآن دی تلاوت وچ ملدن اب سبحان اللہ فرمایا یہ نشانی ہے فرمایا این گھرانے دے وچ قرآن اتریا این گھرانے دے اندر قرآن آیا فرمایا این گھرانے نے قرآن کو سمجھا این گھرانے نے قرآن دے نال محبت رکھی فرمایا جڑا حسن و حسین کو مرے دے اکو ایک قرآن نال بھی محبت رکھے دے تے نماز نال بھی ذرا بولو نماز نال بھی محبت رکھے دے اللہ اکبر کبیرہ پیار ملیا نانے محمد دا پیار ملیا نانے محمد دے کندھے ملے نانے محمد دی گود ملی اللہ اکبر کبیرہ ایک بار حضرت حسن اور حسین رضی اللہ تعالیٰ عنہما فرمایا کہ چلتے چلتے مدینے پاک دی گلی دے اندر آئے رحمت والے نبی امام الانبیاء آمنہ دلال توانے میرے نبی اپنے نواسے کو چاہ مونڈے دے ہوتے بلایا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے دینا حضرت عمر آکر لگے سواری تا بڑی سونی ہے رحمت والے نبی امام الانبیاء آمنہ دلال تیرے میرے نبی فرمد عمر یہ سواری سونی ہے تا سوار بھی سونے ہیں سواری شان والی سوار بھی شان والے اللہ اکبر کبیرہ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ رحمت والے نبی نے گھرانے دے اندر رحمت والے نبی نے پرورش کی تھی رحمت والے نبی نے ندی تربیت کی تھی یعنی تربیت ودنانا محمد کرے انہا کیا شان دے کیا مقام اسے اللہ اکبر کبیرہ توجہ فرما میں مختصر کرام شہادت حسین سناوڑے حضرت حسین دا مقام سناوڑے حضرت حسین دا شان سناوڑے محرم الحرام دا مہینہ محرم الحرام دی دا تاریخ کو حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت با شہادت میرا تعلق
حضرت حسین دے نالے حضرت حسین دے دشمن دے نال نہیں حضرت حسین دے قاتل دے نال نہیں میرا تعلق حضرت حسین دے نال ہے میں حضرت حسین کو منے گا حضرت حسین دا شان منے گا حضرت حسین دا مقام منے گا حضرت حسین دی منقبت منے گا حضرت حسین دی نماز منے گا حضرت حسین دی سخاوت منے گا حضرت حسین دا حج منے گا حضرت حسین دی ریاست منے گا حضرت حسین کوئی منے گا تے حضرت حسین دی بھی منے گا میں حضرت حسین بھی من حضرت حسین دی بھی من حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کا بچپنا اور حضرت حسین کا لڑکا بڑی لمبی تفصیل ہے میں انشاءاللہ اور صحابہ دا پیار تے محبت بھی دسے سا جو حضرت ابو بکر صدیق نے حسین دے نال کتنا پیار رکھیا حضرت عمر نے کتنا پیار رکھیا حضرت عثمان نے کتنا پیار رکھیا نبی دے صحابہ نے کتنا پیار رکھیا آمد گڑساوا حضرت حسین دی عزت بیان کرنے والے اصحاب محمد صحابہ ایک روایت دے اندر میں پڑھی میں ایک جنازے دے اوتے حضرت ابو ہریرہ صحیح رضی اللہ تعالی عنہ اور حضرت حسن رضی اللہ تعالی عنہ اکٹھے دی گئے نال فرمایا حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی جوتی مبارک دے اوتے مٹی آئی ہوئی ہے حضرت حسین جو سفر کریں دے آئے نا چندے آئے مٹی آ گئی ہے جوتی مبارک دے اوتے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بڑھلے صحابی رحمت والے نبی دے غلام نا رحمت والے نبی دے سنگتی نا رحمت والے نبی دے ساتھی نا حضرت حسین نوجوان نا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دے سفید داڑھی ہے حضرت حسین دی جوتی مبارک دے تے مٹی جوئی ہے حضرت ابو ہریرہ اپنی پگ مبارک لائے نے اپنی پگ مبارک لہاتے اپنی دستار لہاتے حضرت حسین دی جوتی مبارک کو صاف کرن لگے نا تے حضرت حسین دے اکھاں وچوں ہنجو آ گئے نا حضرت حسین رون لگے نا تو میرے نام محمد دا سنگتی ہے تو میرے نام محمد دا ساتھی ہے تے میرے نام محمد دے خدمت کیتیا میرے نام محمد دا احترام کیتا میرے نام محمد دے جوتیاں چ نہ رہ گئیو میں نوجوانا تو بڑھائی قریب سفید داڑھی ہے حضرت حسین رضی اللہ تعالی عنہ نے فرمایا تھنے تو ہنجو آ گیا رونے لگے حضرت ابو ہریرہ فرمانے نا او حسین میں نام محمد کو سنے گی تیرے نام محمد نے فرمایا میرا اصلی جنتی نوجوان دا سردار ہے تے میرا حسین ہی جنتی نوجوان دا سردار ہے میرا حسین بھی جنتی نوجوان دا سردار رسامن والے کون نبی دے صحابی سفید داڑھی ہے سفید ریشن جنہیں کو دنیا ابو ہریرہ آدھی ہے اپتا سبحان اللہ فرمایا حضرت ابو ہریرہ نبی دے اصحاب نبی دے صحابہ نے سب اڑسی ہے نبی دے اصحاب محمد نے سب اڑسی ہے فرمایا نبی دا بھی احترام تے نبی دے گھرانے دا بھی احترام بے شک حضرت حسین تو نوجوان ہیں تیری داڑھی فرمایا کالی ہے تو نوجوان ہیں لیکن نانا محمد کو نہ سنے گی تیرے نانا محمد کو پیارے پیغمبر کو سنے گی اور میں اپنے اکھوں دے نال رہتا رہ گیا جتنا نانا محمد تورے نال محبت کرے گا جتنے نال نانا محمد پیار کرے جتنے نال سارا نبی پیار کرے جتنے نال سارا پیغمبر پیار کرے جتنے نال سارا رسول پیار کرے میں ابو ہریرہ مجھے نال پیار نہ کرے کہ تیرے نال پیار کرے سا حضرت ابو ہریرہ نے اپنی دستار لہاتے اپنی پگ مبارک لہاتے حضرت حسین کی جوتی مبارک کو فرمایا صاف کر دے ایک دن
کرائے تے نبی دی آل تے اولاد دا بھی احترام کرائے ہیں. میں کوئی کائنات دے اندر ایک اہل سنت دکھا جڑا نبی دی اصحاب اور نبی دے آل دا احترام نہ کرے دا ہوگے. میں اس کائنات دے اندر میں کوئی اہل سنت دکھا. اہل سنت تو ہیں فرمایا جڑے نبی دے آل کو بھی منے دن تے نبی دے اصحاب کو بھی منے دن. نبی دے اصحاب دے نال بھی پیار رکھیں دن, نبی دی آل دے نال بھی پیار رکھیں دن. فرمایا اے نبی دی آل نال بھی پیار رکھیں تے نبی دے اصحاب نال بھی پیار رکھیں. اے اصحاب پہ کریں دن تے آل پہ کریں دن. بیا طبقہ ہے وہ نبی دی آل پہ کریں دن. میں دا نبی دی آل کر, نبی دے آل دا تذکرہ کر, نبی دے آل دا تذکرہ سارے ایمان دا حصہ ہے. نبی دی آل دا تذکرہ فرمایا سارے دلوں کی دھڑکن ہے. نبی دی آل دا تذکرہ سنن ملال سب کو سکون مل دے, سارا ایمان بد دے. لیکن نبی دے اصحاب دی دشمنی وچ نہ آ متا اللہ جہنم دا کتا بڑا تے جہنم دا بارن بڑا چھوڑے. کدی تسا اہل سنت دے منہ یہ سنے وے جو انہاں اہل بیت کو گھٹ ود آکھیا ہوئے, نبی دے گھرانے کو گھٹ ود آکھیا ہوئے, نبی دے گھرانے کو, نبی دی اہل بیت کو, نبی دے نواسے کو, نبی دے اہل بیت دے کئی افراد کو کئی اہل سنت نے گھٹ ود آکھیا ہوئے. این اللہ دے آسمان دے سائے تلے کل کائنات دے اندر کوئی ہو جا اہل سنت تے کو نہ مل سے جڑا نبی دی آل دے نال بغض رکھے نہ ہوئے. آپ نے کو کائنات دے اندر اے جے بدبخت بد نصیب انسان دس دکھاواں جڑے نبی دی آل کو بکتے قبر دے اندر وسدل, جڑے نبی دی اصحاب کو بکتے قبر دے اندر وسدل, جے ابو بکر کو بکتے قبر دے اندر وڑ گیا, عمر کو بکتے قبر دے اندر وڑ گیا, عثمان کو بکتے قبر دے اندر وڑ گیا. میں ادا بد نصیب ہو ہے یا بد نصیب ہے, میں ادا خوش نصیب ہے جڑا نبی دی آل نال بھی پیار رکھے ہوئے, نبی دے اصحاب نال بھی پیار رکھے ہوئے. وہ بدبخت انسان ہے جڑا نبی دے اصحاب کو بکتا کرے کہ بکدیاں قبر دے اندر وستا. اہل سنت تعریفاں کریں دے قبر دے اندر وستا ہے. یہ کیوں ظلم ہے جو نبی دے اصحاب جنہیں کا تذکرہ اللہ قرآن میں بیان کرے. اللہ اکبر کبیرہ. اور میں حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اپنی دستار تے اپنی پگ مبارک دے نال حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی فرمایا جُتی مبارک صاحب پہ کریں. میں حضرت ابو ہریرہ کو بنے دا, حضرت ابو ہریرہ نے میرے کو پیغام دیتے فرمایا نبی دے اصحاب بھی منی تے نبی دی آل بھی منی. میں نبی دے اصحاب بھی بنے دا تے نبی دی آل بھی بنے دا. اب جاؤ سبحان اللہ. حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دی جوانی چڑھ دی جوانی. جیسے میں حضرت حسین جوان تھے تے جوانی چڑھی. حضرت حسین نے 5ویں حج کتنا ذرا بولو کتنا. حضرت حسین رضی اللہ تعالی عنہ نے 5ویں حج کتن تے پیدل حج کتن. سواری موجود ہے لیکن تو آپ تے میں کو دسا کہ میرے نانے محمد کو مکہ بھی محبوب ہے تے مدینہ بھی محبوب ہے. میرے نانے محمد مکہ نال بھی پیار رکھے دے ہن, مدینے نال بھی پیار رکھے دے ہن. مکہ بھی اسا اہل بیت دا مرکز ہے, مدینہ بھی اسا اہل بیت دا مرکز ہے. میں آج لوگوں کو دیتا بتا مکہ ونجن دی توفیق نہیں دی, مدینے ونجن دی توفیق نہیں دی. آج میں فلاں زیارت ہوتے وینا پیاں, میں فلاں زیارت ہوتے وینا پیاں. میں ادھا انکاری نہیں ون حضرت امام حسین دی زیارت ہوتے ون, حضرت حسن دی زیارت ہوتے ون. میں ادھا انکاری نہیں انہاں دے نال محبت رکھ, لیکن میں اہل بیت کو بھی چوی. میں حضرت
حسین کو ریٹھے می میں نبی دے گھرانے کو ریٹھے می میں نبی دے نواسے کو ریٹھے می نبی دے نواسیاں نے میں کو عقیدہ دیتے نبی دے نواسیاں نے میں کو پیغام دیتے نبی دے نواسیاں نے میں کو دین تے اسلام دیتے نبی دے نواسیاں نے عقیدہ دیتے فرمایا مکہ بھی اسارا اہل بیت دا مرکز ہے تے مدینہ بھی اہل بیت دا مرکز ہے سبحان اللہ مکہ بھی تے مدینہ بھی کیدا مرکز ہے توجہ فرمائے اہل بیت دا مرکز ہے حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ نے حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ نے کتنا حج کیتن بولو بھی حج کیتن تے حج دنیا بھی ہوئے پیسہ بھی ہوئے مال بھی ہوئے تے حج نصیب نہ ہوئے حضرت حسین دی سنت ہے حضرت حسین دے خلاف ہے میرے پیر حسین نے 5 حج کیتے نا اہل سنت دے تسا دیکھو اہل سنت دے اندر اے جے تو کو بڑھڑے تے نوجوان ملسن جڑے کئی حج کرتے حضرت حسین دی سنت کو زندہ کرتے قبر دے مہمان بن گئے تے حضرت حسین دا پیار ہے خدا سبحان اللہ حضرت امام علی مقام حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی جوانی نماز دے اندر گزری حضرت حسین دی جوانی حج دے اندر گزری حضرت حسین دی جوانی قرآن دے اندر گزری حضرت حسین دی جوانی فرمایا مصلی دے تے گزری حضرت حسین دی جوانی قرآن تے اللہ دے ذکر دے اندر گزرنی پئی ہے وقت گزرتا رہ گیا میں اپنی گال کو مختصر کراں توجہ فرما میں شہادت حسین دی جھلک دیونا چاہنا حضرت حسین دی شہادت دی جھلک دیونا چاہنا حضرت حسین دی شہادت سناونا چاہنا آقا حسین بھی پیارا حسین دی موت بھی پیاری حسین بھی سونا حضرت حسین دی موت بھی سنی اللہ اکبر کبیرہ توجہ فرما کوفیہ نے میرے پیر حسین کو خط لکھیے حضرت امام علی مقام حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کو خط پہ لکھے دینا آؤ تسا سا یزید دے آتے ہوتے بیعت نہیں کریں گے تسا نبی دے نواسے ہو تسا نبی دا خون ہو اسا تو دے آتے ہوتے بیعت کریں دے آئے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے تیاری فرمائی حضرت حسین کو نبی دے اصحاب نے روکیا نبی دے آل دے وچوں روکیا مہربانی فرماؤ تساں کوفے دے اندر نہ ونجو کوفے والے بے وفا ان تورے ابے دے نال وفائی کر گیا نا تورے بھائی حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ دے نال بھی بے وفائی کر گیا نا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ فرمائیں توجہ فرمایا میں کو بے شمار خط لکھے گئے متا کل قیامت والے دی اللہ دی بارگاہ دے اندر آکے اللہ اسد نبی دے نواسے کو سدے دے رہ گیا سے اسد نبی دے نواسے وہ خط لکھیں لیکن رحمت والے نبی دے نواسے نائن حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ نے اپنے چچا زاد برا حضرت مسلم بن نقیل رضی اللہ تعالی عنہ کو بھیجیا فرمایا ونجو حالات دا جائزہ گنو ورنہ وہ خط لکھا ہے میں بھی آبسا حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ نبی دے نواسے حضرت امام علی مقام حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ چل دیا توجہ فرما چل دیا کربلا دے میدان دے قریب پہنچ دینا جس ویلے میرے پیر حسین کربلا دے میدان دے قریب پہنچ دینا فرمایا مخالف سندھ کنو فوج آ گیا حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ کو روکیا گیا اور حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کو ایک خبر بھی مل گئی جو میرے چچا زاد برا مسلم بن نقیل کو بھی شہید کر دیتا گئے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کو روکیا گیا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے فرمایا ارد گرد فوجا آ گیا میرے پیر حسین کو روکیا گیا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ فرمانے لگے یار ایک کیا وجہ ہے میں کو تا خط لکھے گئے میں کو تا صلایا گئے میں نہیں آیا میں تے نبی دا نواسا میں تے جنتی نوجوانے دا سردارا میں بد نہیں
سلامتی آئی سلام دیوں دینا میں فتنے فساد واسطے نہیں آیا میں لڑائی تے جنگ واسطے نہیں آیا جرا حسینی فتنہ نہیں کرے گا جرا حسنی فسادی نہیں ہوگا فرمایا حسن والے حسین والے فسادی نہیں ہوندے حسن دے حسین والے امن والے ہوندے حسن دے حسین والے نماز والے ہوندے حسن تے حسینی فرمایا حسنی تے حسینی قرآن والے ہوندے اللہ اکبر کبیرہ توجہ فرما حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا کہ کیا آکڑا چاہنے سیاں جنگ کرنا چاہنے میں اپنی گال مختصر کرا ٹائم نماز دا قریب ہے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا ایویں کرو انہاں کو آکھو آج دی رات جنگ ملتوی کر دے آج دی رات لڑائی ملتوی کر دے میں حسین رب دیا نماز ادا کر گنا میں توبہ پہ استغفار کر گنا میں اپنے آل بیت کو وصیت کر گنا میں اپنے دھیاں تے بہنی کو وصیت کر گنا نانے محمد دا پیغام سنا گنا نانے محمد دا قرآن سنا گنا آج دی رات جنگ ملتوی تھی گئی آج دی رات جنگ دا اعلان فرمایا جنگ بنی تھی گئی صبح دا ٹائم فرمایا رات دا ٹائم ہویا میرے پیر حسین رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے سارے رفاقہ کو سدیا اپنے بھتیجا کو سدیا اپنے بیٹیاں کو سدیا اپنے سنگتیاں تیارہ کو سدیا فرمایا سر کے میرے پیر حسین نے فرمایا ایویں کرو انہیں کو میرے نال دشمنی ہے میرے نال لڑنا چاہنے میرے خون دے پیرا سے لہذا تسائی میں کرو میں حسین تو کوئی اجازت دینا فرمایا میں حسین تو کوئی اجازت دینا تسا چلے ونیو رات ڈٹے میں حضرت امام علی مقام حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ نے فرمایا ساریاں کو جمع فرما کے آکن لگے میاں تسا چلے ونیو میرے آل بیت ہاتھ دے اندر ہاتھ چا دیو فرمایا رات ڈٹے میں رات دے اندر چلے ونجو اتنا تک علماء کرام نے لکھے جو بتی بجھا دیتی فرمایا لائٹ بجھا دیتی متا شرم دی وجہ کرتے بیٹھے رہے ونجن لیکن عام انسان نانا حضرت حسین دے منن والے ہیں حضرت حسین دا خون بھی آتے حضرت حسین دے اصحاب بھی ہیں سبحان اللہ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے بتی بالیے فرمایا روشنی جو تھئیے لیکن سارے دے سارے وفادار بیٹھن دے سارے دے سارے جانسار بیٹھن دے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا یارا کیوں نہیں بنگے ہوئے اگر لگے حسین سترہ ساتھ نہیں چھوڑ سکتے حسین سترہ کو نہیں چھوڑ سکتے حسین صدا مرنا بھی تیرے نال تھڑا جیونا بھی تیرے نال صدا مرنا بھی تیرے نال صدا جیونا بھی تیرے نال اگر زندہ تک کٹھے مدینے جلسوں اگر شہید تک کٹھے جنت اندر جلسوں اللہ اکبر کبیرہ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے منن والے حضرت حسین دے ساتھی حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے رفاقہ فرمایا سارے دے سارے وفادار بیٹھے رہ گئے حتیٰ کہ کٹیج گئے فرمایا اتنا وفا کی دی جائے حضرت حسین کو ڈٹھا جائے حضرت حسین دیا نمازہ ڈٹھا جائے حضرت حسین دے چہرے کو ڈٹھا او تے بے وفا نہیں تھی سکتا جائے حضرت حسین دے نانے محمد دے چہرے کو ڈٹھا او کی میں بے وفا تھی سکتے فرمایا ان حضرت حسین کو ڈٹھا تے اپنے آپ کو کٹا چھوڑیا جائے حضرت حسین دے نانے محمد کو ڈٹھا توجہ فرما اللہ اکبر کبیرہ سارے دے سارے ساتھی بہ گئے صبح دا ٹائم ہویا فرمایا جنگ شروع تھی گئی جنگ دا میدان لگیا ایڈو بھی فوج آ گیا ایڈو بھی فرمایا سپاہی آ گئے تا لڑن واسطے نہ گیا نا اے تا چند گڑے منجے بندے آنا ایڈو گڑے دشمن دیا فوج آ گیا سب کو پہلے خود ایک آزاد لشکر گھنتے حضرت حسین دے مقابلے دے اندر آوے گئے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ
کر گیا حضرت امام حسین فرماتے ہیں اور کیا کھڑا دی میں تے جنتی نوجوان دا سردار میں کیویں فاسق و فاجر دے ہاتھ دے بیعت کر سکدا اور لگے حسین گال سن اگر بیعت نہ کیتو علی اکبر ناراضی علی اصغر دیونا پمسی لاشا دھونا پمسی دی خون دیکھنا پمسی کربلا دا میدان فرمایا لاشا حسین مسئلہ نے دلال شاہجاونا پمسی دی جوانے دلال شاہجاونا پمسی دی چھوٹے بے وڈے دلال شاہجاونا پمسی دی حضرت امام علی مقام حضرت امام حسین فرمانے میں بچاون واسطے نہیں آیا صدا مرنا بھی اللہ واسطے ہے صدا جیونا بھی اللہ واسطے ہے صدا سونا بھی اللہ واسطے ہے ساری زندگی بھی اللہ واسطے ہے ساری دنیا دوتے لوگوں کو خوش کرنا واسطے نہیں آئے اسا اللہ کو خوش کرنا واسطے آیا فرمایا علی اکبر بھی دے سکتا علی اصغر بھی دے سکتا مسئلہ میں بھی دے سکتا پر نام محمد دین کو قدر نہیں کر سکتا قرآن کو قدر نہیں کر سکتا اللہ اکبر کبیرہ توجہ فرما آکل لگے حسین میری من ہاتھ دے اندر ہاتھ دے بیعت کر گن اللہ اکبر کبیرہ توجہ فرما جملہ دیونا چاہتا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ انہوں نے اپنا ہاتھ مبارک کر دیا ہے ہاتھ مبارک کر دیا آکل لگے ہو رہے دسائے کے اندر ہاتھے آکل لگے حسین داتے فرمایا نا اے جنتی نوجوانے دے سردار داتے فرمایا اے جنتی نوجوانے دے سردار داتے فرمایا اے اوہتے جگونا نے محمد نے چومیا ہے فرمایا ایڈوینا نے محمد نے چومیا ایڈوینا نے محمد نے چومیا فرمایا میدات بھی جنتی نوجوانے دے سردار داتے میرے برا حسن دات بھی جنتی نوجوانے دے سردار داتے او سن گے نور اے جنتی نوجوانے دے سردار داتے فرمایا یزید پلیت دے ہاتھ دوتے نہیں آ سکتا اگر ہم سے تو صدیق دے ہاتھ دوتے ہم سے فرمایا اگر ہاتھ دیون دی جگہ آئی توجہ فرما جملہ دیونا چاہتا اگر ہاتھ دیون دی جگہ آئی تو فرمایا میرے بھرا حضرت حسن نے ہاتھ دے چھوڑیا فرمایا میرے بھرا حسن دا ہاتھ بھی جنتی داتے فرمایا کوئی نبی نے جنتی نوجوانے دا سردار آکیا میں کوئی نبی نے جنتی نوجوانے دا سردار آکیا ان دا ہاتھ بھی جنتی نوجوانے دے سردار داتے میرا ہاتھ بھی جنتی نوجوانے دے سردار داتے فرمایا جنتی نوجوانے دے سردار دات فاسق فاجر دوتے نہیں آ سکتا اگر آ سکتے تو ایمان والے دوتے آ سکتا آگو جا سبحان اللہ چیک آپ سبحان اللہ فرمایا میرے برا حضرت حسن نے سکو سبق دیتا ہے جو حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نیک نشان ہے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ صدرنان محمد دا صحابی ہے حضرت امیر معاویہ دے ہاتھ دوتے حضرت حسن نے ہاتھ بیتا ہے حضرت امیر معاویہ دے ہاتھ دوتے بیعت کی دیئے حضرت حسین دے حسن نزاگر دنیا والے ہو جرا پلیت ہوئے اساں دے ہاتھ دے اندر ہاتھ نہیں دے سکتے فرمایا جرا صدیق ہوئے جرا ایمان والا ہوئے حسن دے ہاتھ دے اندر ہاتھ دے سکتے ہیں حضرت حسن نے تو آکو تے میں کو سبق دیتا دنیا والے ہو جتا ہاتھ دے من دی جائی ایسا ہاتھ دے چھوڑی ہے جتا ہاتھ دے من دی جائی ایسا ہاتھ نہ دے سو کبھی سکتے ہیں کمبا قبیلہ کو آ سکتے ہیں اللہ اکبر کبیرہ توجہ فرما انہیں گفتگو چلتی پئیے گال چلتی پئیے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ فرمے دل اور گال سن نانے محمد نے میں کو آکیا میرے نا جو جنتی نوجوانے دا سردارے گال سنا تو یزید دا سپاہی بڑیا کنی تے کو یزید کنو انعام مل سے اگر میرے قدمے میں چاہ ونجے میں نانے محمد کنو انعام دے اندر جنت گنا دے ساتھ پکھے چلاؤ تا میں کہ پکھے تے اے نہ چلاؤ آکو جا سبحان توجہ فرماؤ ٹائم بالکل قریب ہے
اللہ اکبر کبیرہ۔ حضرت امام حسین فرمیندے اور گال سن، اگر میرے ہاتھ تے بیعت کریں نانے محمد بنو جنت کے نارے سا قیامت والے دن تیری سفارش کرے سا۔ اتنا دیر دے اندر حضرت اور دے دماغ دے اندر گال نہیں ہے، آکو ہدایت دے والا اللہ ہے۔ اگر اللہ ہدایت دے وے لوگ اے ڈانے والا قرآن دے اندر گزار چڑے دے، اللہ ہدایت نہ دے وے تو لوگ قصیدے دے اندر گزار چڑے دے۔ ایمان نال دسا قصیدے پڑھنا ثواب مل دے یا اللہ دے قرآن پڑھنا ثواب مل دے؟ ایک بندہ قصیدے پڑھدا رہے ونجے، بیا بندہ اللہ دا قرآن پڑھدا رہے ونجے۔ ایک بندہ قصیدے کو سینے نال لاوے، بیا بندہ اللہ دے قرآن کو سینے نال لاوے۔ کربلا دے میدان دے اندر حسین قرآن کو سینے نال لایا یا تاریخ کو سینے دے نال لایا؟ خود آدھی تو آدھی جو حضرت حسین سانگ دے اندر قرآن پڑھ دے رہ گیا، حضرت حسین میدان دے اندر قرآن پڑھ دے رہ گیا۔ بہرحال میرے پیر حسین نے کہ اور اگر تو میرے قدمے میں جا ونجے، میرا سپاہی بن ونجے، میں نانے محمد کو سفارش کرا جنت کے نارے سا۔ اتنا دیر دے اندر حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دی فوج دے اندر آگے، حضرت حسین دے سپاہی بن گئے۔ اللہ اکبر کبیرہ۔ فرمایا یا یزید دا سپاہیا، یا حضرت حسین دا سپاہی بن گئے۔ ساری دنیا دے لوگ آدھے ودن میاں حضرت اور کامیاب تھی گیا، حضرت اور کامران تھی گیا، حضرت اور جنتی بن گیا، حضرت اور جرنا خوش قسمت بن گیا۔ میں بھی آدھا حضرت اور کامیاب ہے، میں بھی کامیاب آدھا، تو بھی کامیاب آدھی۔ توجہ فرما جملہ دیونا چاہتا، دل دماغ دی تختی دو تے لکھتے من حضرت اور دواستے تو بھی آدھی جنتی ہے، میں بھی آدھا جنتی ہے، تو بھی آدھی کامیاب ہے، میں بھی آدھا کامیاب ہے۔ فرمایا تاریخ دے اوراق پلٹتے دیکھو، تاریخ دے اوراق دن حضرت اور کامیاب ہے۔ اللہ اکبر کبیرہ۔ ای واسطے جو حضرت حسین دا سپاہی بن گئے، حضرت حسین دا سپاہی تا کامیاب تے حضرت حسین دے نانے محمد دے سپاہی کتنا کامیاب ہو سن۔ حضرت اور واسطے تاریخ آدھی کامیاب ہے، حضرت اور کو تو آدھی کامیاب ہے، حضرت اور کو میں آدھا کامیاب ہے۔ لیکن میں حضرت حسین دے نانے محمد دے سپاہی دے دروازے تے گیا، فرمایا حضرت حسین دے نانے محمد دے اصحاب دے دروازے دے اتے گیا، حضرت حسین دے سپاہی کو تو تے میں کامیاب دوں۔ فرمایا حضرت حسین دے نانے محمد دے سپاہی کو اللہ دا قرآن کام پیا دے، کامیاب پیا دے۔ اولئک هم المفلحون۔ حضرت اور کو آپ کامیاب آدھے ہیں، حضرت اور کو تاریخ کامیاب آدھی ہے، حضرت اور کو مخلوق کامیاب آدھی ہے، اور میں بھی آدھا کامیاب ہے۔ فرمایا حضرت حسین دے نانے محمد دے جڑے سپاہی ہیں انہیں کو اللہ دا قرآن کامیاب ہے، جنہیں کو اللہ دا قرآن کامیاب ہے کہ تو استغفر اللہ انہیں دو تے لانتا بلامتا کریں، جنہیں کو تاریخ کامیاب آکے تو انہیں دی تعریف کریں، میں بھی انہیں دی تعریف کریں نا، میرے ایمان دا حصہ ہے۔ فرمایا تھا اپنا ایمان بچا۔ حضرت حسین دے سپاہی کو دنیا کامیاب دیا دیے، مخلوق کامیاب دیا دیے، محمد رسول اللہ دے سپاہی کو قرآن کامیاب آدھے، محمد دا فرمان کامیاب آدھے۔ میں ادا انہیں دی کامیابی دے اندر شک بھی کہنی، جنہیں کو اللہ دا قرآن کامیاب آکے، جنہیں کو مٹھے محمد دا فرمان کامیاب آکے، میں ادا انہاں کو بھی کامیاب من، انہاں کو بھی کامیاب من، اللہ تے کو بھی کامیابی نصیب فرمائے۔ حضرت حر رضی اللہ تعالی عنہ حضرت حسین دے قدمے میں چاہے تے کامیاب تھی کہ اللہ اکبر کبیرہ۔ جرا حضرت حسین دا سپاہی ہے یہ بھی کامیاب تے جرا محمد کریم دا سپاہی ہے بولو وہ بھی کامیاب۔ اللہ اکبر کبیرہ۔ ٹائم مختصر ہے انشاءاللہ، اگلے جمعے دے ہوتے بھی میں بیان کرے سا، اگلے جمعے دے ہوتے بھی کوئی میں حضرت حسین دی شان، حضرت حسین دی شہادت بیان کرے سا۔ میرا بھیرا میں دعا انہاں دا دیواراں دے اندر قرآن کو سینے دے نال لا، انہاں دا دیواراں دے اندر نبی دے فرمان کو سینے دے نال لا۔ آکھن حضرت علامہ علی شیر حیدری رحمت اللہ علیہ کو ایک بندہ آکھن لگا، اے بھیا
کیا محرم دے اندر شادی کرنا جائز ہے؟ کیا ہے محرم دے اندر شادی کرنا؟ بعض سارے بھی صوفی ہوندے انہاں دا وضو ٹرٹا ودا ہوندے آدھے سیاں محرم دے اندر شادی جائز کہانی، محرم دے اندر شادی جائز کہانی، محرم دے اندر رشوت کھاون جائز ہے، محرم دے اندر زنا کرن جائز ہے، محرم دے اندر کہیں دا خون پیونا جائز ہے، محرم دے اندر سود کھاونا جائز ہے۔ اے سارے کم تھیندے پین تیرے میرے نبی آمنہ دے لال محمد رسول اللہ دی شریعت دے اندر جائز ہے شادی کرنا۔ فرمایا زنا ناجائز ہے، شراب ناجائز ہے، جوا ناجائز ہے، جڑا چیزاں ناجائز تے حرام ہیں او محرم دے اندر بھی تھینیا پین، او رمضان دے اندر بھی تھینیا پین۔ جڑا چیزیں کو سونے نبی دی شریعت نے حلال آگے آکے میاں اے جائز کہنی آ سونے نبی دی حدیث دیکھ، سونے نبی دا فرمان دیکھ، سونے نبی دی شریعت دیکھ۔ فرمایا ایکو دین بڑا وڑا، دین دے وچ گھسیر لے وڑا، ایکو حدیث کن بھی اتے گھن ونجنا، قرآن کن بھی اتے گھن ونجنا۔ اگر شادی نہیں بھی کریں دا تیری اپنی مرضی ہے، شادی نہ کر، لیکن ایکو حرام تا نال اگر ایکو حرام کیسے تو نبی دی شریعت نال ٹکراوے سے، اللہ دے قرآن دے نال ٹکراوے سے۔ کیوں سونے نبی محرم دے اندر شادی کیتی ہے، حضرت علی نے محرم دے اندر شادی کیتی ہے، نہ حضرت علی نے روکی ہے نہ نبی نے روکی ہے۔ اگر تو تے میں روکوں ایمان نال دسواں علی تے نبی دے نال اے تو تے میں علی تے نبی دے فرمان دی دشمنی پہ کریں دے ہیں یا سجنے پہ کریں دے ہیں؟ اگر نہیں بھی کریں دا نہ کر، تیری اپنی مرضی ہے، لیکن شریعت دے اندر رکاوٹ کوئی نہیں۔ علامہ علی شیر حیدری رحمۃ اللہ علیہ کو کوئی پوچھا ہے سیاں محرم دے اندر شادی کرنا جائز ہے؟ انہوں نے فرمایا اے دسا رمضان دے اندر شادی کرنا جائز ہے یا کوئی نہ؟ وہاں کے رمضان دے اندر شادی کرنا جائز ہے، آکے محرم دے اندر شادی کرنا جائز کیوں کہنی؟ آکے مولوی صاحب تو آپ کو پتہ کہنی حضرت حسین شہید تن، حضرت حسین دی شہادت ہے۔ علامہ علی شیر حیدری رحمۃ اللہ علیہ نے فرمایا جے محرم دے اندر حضرت حسین دی شہادت ہے تو رمضان دے اندر ان دے باب علی دی شہادت ہے۔ فرمایا جے پتر دی شہادت دوتے جائز کہنی تو ابے دی شہادت دوتے جائز کیویں تھی سکدی ہے؟ یہ پتر دی شہادت دا احترام ہے تو ابے دی شہادت دا بھی احترام ہوئے۔ فرمایا ای محرم الحرام دے اندر حضرت حسین دی شہادت ہے، رمضان المبارک دے اندر حضرت علی دی شہادت ہے۔ فرمایا اگر پتر دا احترام کریں گی ابے دا احترام کر، پتر بھی شہید ہے ابا بھی شہید ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اور میں ایک مسئلہ دساتے اپنی گال مکاواں، اے محرم الحرام دے اندر اے نیاز پکاونا، ان دے اندر سبیلا چلاونا، بعض سادے بھی سادہ لو سنی ودن جڑے آدھر میاں کوئی گال کرنے کو کھا گنو تا کچھ نہیں سیدھا ہن تا چاول، کیا ہے ہن تا چاول ہے تا گوشت۔ اگر اے کتے کو ذبح کرتے رکھ دو تو کتے دا بھی تو گوشت ہوندے نا، گڈا دا بھی تو گوشت ہوندے نا، خندیر دا بھی تو گوشت ہوندے۔ بندہ کہ ہے تا گوشت ہے تا میاں اے لذیذ ایکو کھا چھوڑ میاں، جتا شریعت روکے دیئے اتا تے کو تے میں کو رکنا پم سے، جتا شریعت اجازت رہ دیئے تے کو تے میں کو شریعت دا حکم مننا پم سے۔ آدھر میاں اے دیگا انہیں چاول انہیں سبیلے پانی ہے، اور میں تو اللہ دا قرآن دی آیت سناواں، اللہ دے قرآن دی آیت سنا کے میں اپنی گال مکاواں تاہتے میں اللہ دا قرآن مننے، نبی دا فرمان مننے یا تاریخ مننی ہے۔ اللہ دا قرآن سچ ہے یا جھوٹ ہے؟ اللہ دا قرآن سچ ہے نا؟ ہر بندہ پڑھیا لکھیا ہے، سورۃ مائدہ ہر گھر دے اندر ایک قرآن موجود ہے، ہر گھر دے اندر قرآن پاک ہے پیا۔ فرمایا سورۃ مائدہ دے اندر اللہ نے اے آیت اتاری ہے، حرمت علیکم المیتۃ والدم ولحم الخنزیر وما اہل لغیر اللہ بہ۔ فرمایا ان دا ترجمہ اے قرآن مجید دی سورت مائدہ ہر پڑھیا لکھیا نوجوان، ہر چھوٹا وڈا اپنے گھر دے اندر قرآن لاتے، قرآن مجید ترجمے والا چاہتے، چاہے جڑے مسلک دا بھی لکھیا ہویا ہے، اے قرآن مجید دی آیت پڑھو اور یہ قرآن مجید دی آیت دا ترجمہ کرو۔ اللہ قرآن مجید دے اندر فرمینے حرمت علیکم المیتۃ، فرمایا اللہ دا قرآن آدے، فرمایا توالے ہوتے ہر مردہ کو اللہ نے حرام کر دیتے۔ کیا کہتے ہیں؟ ہر مردہ کو، یعنی جرا جانور مر ونجے، جرا مردار تھی وجہ جد ہوتے تکبیر
نہ پڑھ سکو جنہوں تے چھری نہ چلا سکو فرمایا وہ بھویں گاں ہے تے بھویں منج ہے تے بھویں بکرا ہے تے بھویں بکری ہے حالانکہ حلال چیز ہیں لیکن قرآن دے اگر مردار تھی گئے نے مر گئے انہیں کو ذبح نہیں کر سکے انہیں دو تے چھری نہیں چلا سکے حرمت علیکم المیتۃ قرآن دے اے موئے ہوئے چیزاں تو تے کیا ہیں بولو کہ حرام ہیں صرف دو چیزاں ہیں جنہیں بغیر تکبیر دے شریعت دے اندر انہیں دا کھاونا جائز ہے ایک مچھی تے روجا ٹڈی فرمایا اے دو چیزاں انہیں کو ذبح دے بغیر مچھی کو بھی ذبح کہنی کیتا ویندا دوجا جڑی ٹڈی ہے ان کو بھی ذبح کہنی کیتا ویندا بغیر ذبح دے انہاں چیزاں کو کھا سکدے وے اور ای مچھی دا شکار اگر کافر بھی کرتے آوے تو علماء کرام نے لکھے فرمایا تساں اے گھن تے کھا سکدے وے کیوں انہاں تے تکبیر کہنی پڑھی ویندی باقی جتنا چیزاں بھی ہیں اگر مر ونجے تے تکبیر نہ پڑھی ونجے قرآن دے حرمت علیکم المیتۃ فرمایا تو تے کیا ہیں بولو تو صحیح تو تے کیا ہیں حرام ہے اگو فرمایا ودم فرمایا جڑا خون ہے جڑا جانور ذبح کیتا ویندے عرب دے اندر لوگ ای خون کو بھن تے کھندے ہن اے جڑا خون جڑا ہے اے ٹیسٹی چیز ہے ای واسطے اللہ نے قرآن وچ یہ بھی فرما دیتا فرمایا خون بھی تمہارے واسطے کھاون ای جانور دا جائز کانی حرام ہے واللحم الخنزیر فرمایا جڑا خنزیر تے سور دا گوشت ہے یہ بھی تمہارے واسطے جائز کانی یہ بھی تمہارے واسطے حرام ہے ایندا گوشت بھی تساں نہیں کھا سکدے فرمایا وما اہل لغیر اللہ به فرمایا جیڑی چیز دوتے غیر اللہ دا نا کیتا ونجے جیڑی چیز غیر اللہ دے نا دوتے اجاگر کیتی ونجے جیڑی چیز غیر اللہ دے نا دوتے دیتی ونجے اللہ تو ہٹ تے فرمایا اللہ دی مخلوق غیر اللہ دے نا دوتے دیتی ونجے او بھی تمہارے واسطے کیا ہے بولو ذرا او بھی تمہارے واسطے کیا ہے او چاول دی شکل وچ ہوے او بکرے دی شکل وچ ہوے او گوشت دی شکل وچ ہوے او جتنا خوبصورت تو خوبصورت شے ہوے قرآن دے وما اہل لغیر اللہ به فرمایا جڑی غیر اللہ دے نام دوتے جڑی چیز کو اجاگر کیتا ونجے غیر اللہ دے نام دوتے جڑی چیز کو ذبح کیتا ونجے جا غیر اللہ دے نام دوتے فرمایا ایکو نہ دیتا ونجے او تواڈے واسطے حرام ہے حرام ہے حرام ہے اے اللہ دا قرآن ایک بازو تاریخ ہوئے ایک بازو تیرا دماغ ہوئے ایک بازو تیرا عقل ہوئے ایک بازو تیری سوچ بچار ہوئے بے بازو اللہ دا قرآن ہوئے میں تیری عقل کو ٹھوکر مرے ساں میں نے تیری تاریخ کو ٹھوکر مرے ساں میں تیری سوچ تے بچار کو ٹھوکر مرے ساں میں مومن مسلمان ہاں ایمان والا ہاں میں یا اللہ دا قرآن مرے ساں یا محمد رسول اللہ دا فرمان مرے ساں اور سنو مسئلہ یہ بات بندے ساڑھے سنیاں درمیان سبیلہ لگا بے نہ سہی اے سبیل ہوئے تا کیا دیندے ہاں اللہ دے نا دی خیرات کر کہندے نا دی اللہ دے نا دی خیرات کر اللہ دے نا دی دیگ پکا اللہ دے نا دی خیرات پکا اللہ یہاں تیرے نا دی نظر بھی اللہ دے نا دی تے نیاز بھی ذرا بولو تو صحیح کیا ہے نظر بھی اللہ دے نا تے نیاز بھی اللہ دے نا فرمایا اللہ دے نا دی دیگ پکا اللہ دے نا دا پانی بڑا اللہ دے نا دی خیرات کر اللہ دے نا دو تے جانور ذبح کر تے اے چلاک اللہ دا ثواب میرے حسن تے حسین کو پہنچا دے فرمایا والے حرام کہنی کیوں ہے اللہ دے نا دیے اگر ایدو تے دعا کے جو اے نبی دے نا دیے یا علی دے نا دیے یا حسن تے حسین دے نا دیے یا پیران پیر شیخ عبدالقادر جیلانی دے نا دیے یا کئی بزرگ دے نا دیے اگر ہوں دے نا دے تے ذبح کرے سے یا ہوں دے نا دی خیرات کرے سے اللہ تو ہٹتے پہ جو قرآن دے اے خنزیر کنو بھی بدتا رے اے سور کنو بھی بدتا رے قرآن دے اور سور دا گوشت کھا گنے ہا اے ہوں کنو بھی زیادہ بدتا رہی خنزیر دا گوشت کھا گنے ہا اے ہوں کنو بھی زیادہ بدتا رہی میرا بھرا آ قرآن دی من آ نبی دی من صحابہ دی من آل بیت دی من فرمایا اللہ دے نا دی خیرات کر دے ہر بزرگ دے نا ایصال ثواب کر سکتے ہیں نظر وے اللہ دے نا دی تے نیاز بھی ذرا بولو نیاز بھی میاں چاول ڈاڑے چارے پکے بیان تیرا ایمان تا اتنا ہے وہ جانا دے کہ تو چاولے دے بھی جو ایمان بگاڑی بیٹھی ظالمہ
تو ایک پھکے دے بچو ایمان بگاڑی بیٹھی، ایک پلیٹ دے بچو ایمان بگاڑی بیٹھی، اپنا پیٹ بھی بھرے نہیں۔ میں مفتی صاحب کو مسئلہ پوچھا پچھلے سال، میں کہ میرا بیٹا دیگا پکیں دے، کیا نیاز دیگا پکا سکدے؟ مفتی صاحب نے آکھیا بالکل ہی نہیں پکا سکدا، فرمایا تو کو چھوڑ دے سے، اللہ سونے رزق دا انتظام کرے سے، اللہ پیارے رزق دا انتظام کرے سے، اللہ چنگے رزق دا انتظام کرے سے۔ فرمایا جڑی چیز کو اللہ دا قرآن حرام آکے میں کو حلال کیویں آکھ سکدا؟ جے کو اللہ دا قرآن جنے کو نفرت دیواوے میں ان دی عزت کیویں کر سکدا؟ فرمایا بزرگیں دے نا دے اتے، فرمایا اللہ دے نا دی خیرات کرتے، بزرگیں دے ایصال ثواب کر سکتے ہوئے، لیکن بزرگیں دے نا دی خیرات کہیں بھی جائز کا نہیں۔ علامہ عبدالجبار حیدری انہیں کو کہیں سوال کیتے، انہیں فرمایا ایک قرآن دی آیت مجمع دے وچوں ایک نوجوان کو پڑھواتے ترجمہ کروائے، تے انہیں فرمایا اگر نیاز حضرت ابو بکر دے نام دی ہوئے تاں بھی ناجائز ہے، اگر نیاز حضرت عمر دے نام دی ہوئے تاں بھی ناجائز ہے، اگر نیاز حضرت حسین دے نام دی ہوئے تاں بھی ناجائز ہے، اے نیاز اگر کہیں صحابہ دے نام دی ہوئے، فرمایا جائز کا نہیں، اون بھی حرام ہے، ای بھی حرام ہے۔ فرمایا اے حلال ہوں وقت اسی خیرات اللہ دے نام دی کرتے، ایصال ثواب بزرگ کو کر، اللہ انہیں کو ثواب بھی دے سی تے اللہ تیری خیرات بھی قبول کر گئے سے۔ اجون کیا ایک مسئلہ سمجھان رہے، بتا دے میں اے نیاز کیا کرنا یا خیرات کیا کرنا؟ ایمان اللہ سو حضرت حسن تے حسین تمہاری میری خیرات دے محتاج ہیں، تمہارے میرے ثواب دے محتاج ہیں۔ تو اپنے ابے کو ڈٹی کیا پتا ابے کو قبر دے اندر کیا تھیندا پے، اما قبر دے اندر گئی ہے، قبر دے اندر کیا تھیندا پے؟ میں ان گال دا انکاری نہیں می جو میں کوئی سارے ثواب نہ کروں، میں کوئی سارے ثواب کرے سے، قرآن پڑھ دے بھویں خیرات کر دے، یہ سارے ثواب کرے سے، اللہ تیرے تے بھی رحمت نازل فرمے سے، اللہ انہیں کو ثواب ضرور پہنچے سے۔ لیکن جرا زیادہ مستحق ہے اگر کہیں دے ابے کو ان دے اندر شک ہے کہیں کو جو حضرت حسن تے حسین استغفر اللہ قبر دے اندر انہیں کو عذاب تھیندا پے، نہ ان دے اندر شک بھی کہنی ہو جنتی ہیں تے جنت دے اندر ہیں، اگر کوئی مردہ قبر دے اندر ہے تے ان کو عذاب تھیندا پے، زیادہ حق بڑھ دے ہوں کوئی سارے ثواب کرن دا یا زیادہ حق اوندا بڑھ دے جڑے جنت دے اندر ہیں۔ وہ ہوتے جنت دے اندر ان دے اندر شک نہیں، اگر کرے سے تو ثواب ہے، میں رکے دا نہیں۔ لیکن ابے دے نا دی تو نیاز نہیں بھی کرے نا، اما دے نا دی نیاز نہیں بھی کرے نا، گبرو بھرا فوت تھی گئے ان دے نا دی نیاز نہیں بھی کرے نا، جڑے جنت دے اندر چلے گئے انہیں دے نا دی نیاز پیا کریں دی۔ اے قرآن دے خلاف ہے، اے اللہ دے حکم دے خلاف ہے، نبی دے فرمان دے خلاف ہے، کرن والا بھی مجرم ہے، کھاون والا بھی مجرم ہے، کرن والے کو جواب رہنا تم سے، کھاون والے کو بھی جواب رہنا تم سے۔ اچھا حضرت حسین این دیواراں دے اندر روزہ رکھیا یا حضرت حسین نے پانی پیتا؟ تساں یزید دی سنت زندہ کرے سو یا حضرت حسین دی سنت زندہ کرے سو؟ حضرت حسین رضی اللہ تعالیٰ نے جو کام انہاں ڈا دیواراں دے اندر کیتن، حضرت حسین نے اپنی زندگی دے اندر جو کام کیتن، فرمایا حضرت حسین دی سنت ہے، وہ حضرت حسین دی سنت کو زندہ کر، اللہ اتنا بھی تے کوئی عزت رسی، اللہ ابو تے بھی تے کوئی عزت رسی۔ دعا ہے اللہ تو کو تے میں کو عمل دی توفیق عطا فرمان، وما علینا الا البلاغ، سنتا پڑھ